پڑیا قدرت آمدے کیا سونے نقشے کٹے نے اللہ فرماندے نے کبھی خوشی کبھی غم میں کدی خوشیاں دے کے اپنے مومن بندیاں نو آزمانا تے کدی غم دے کے آزمانا حضرات اللہ خوشیاں دے تے خوشیاں انج گزارو جو میرے نبی نے گزاریاں نے حضرات مکہ فتح ہویا ہے او مکہ جدے اندروں میرے نبی نو مار جدے اندروں میرے نبی دے صحابہ نو مار مار کے کڈیا جاندا دے اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم چوری ہجرت کر کے اللہ دے حکم دے نال گئے نے حضرات اپنی جان بچا کے جس مکے دے اندر گئے نے اج اللہ تبارک و تعالی نے اس مکے نو فتح کیتا ہے تے ہندا جڑی ابو سفیان دی بیوی ہے اینو کیا جاندا ہے ہندا کلمہ پڑھ لے سارے گھر والیاں نے کلمہ پڑھ لیا ہے مکے والے بڑے بڑے کلمہ پڑھ دے پہلے ہندا تو ہی کلمہ پڑھ لے ہندا کلمہ نہیں پڑھ دی مسلمان نہیں ہوندی ہے حضرات رات دا وقت تے ہندا کہندی اج میں ویکھا مسلماناں دیاں خوشیاں کیندیاں نے جدوں سانو خوشیاں آندیاں نے اسی ساری رات ڈانس کروانے آ اسی ساری رات شراباں پلانے آ اج میں ویکھنی نبی محمد صلی اللہ علیہ وسلم دی خوشی نو نبی دے صحابہ دی خوشی نو اے خوشی کے مناون گے حضرات نبی دی خوشی نو دیکھیا ساری رات اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اور نبی دے صحابہ اللہ دے سامنے سجدے کر دے رہے نے ساری رات اللہ دے سامنے سجدے کر دے رہے نے تے صبح فجر دا وقت ہویا ہے تے ہندا کہندی ہے اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ تے ابو سفیان کہندا نہیں ہندا میں سارا دن کھپدا رہیا کلمہ پڑھ لے تے تو کلمہ نہیں پڑھیا تے اج نفلا ٹائم کلمے پڑھی جاندی ہے تے ہندا کہندی ابو سفیان میں تے مسلماناں دے خوشی ویکھی ہے کہ مسلمان خوشی دے اندر اللہ دے سامنے سجدے پہ کر دینے حضرات ایک اور تواڈے سامنے ایک اور نقشہ پیش کرا حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ دے حضرات جو جنگ تو پیچھے رہ گئے نے اللہ تبارک و تعالی نے حضرت کعب بن مالک دے نال بولنا منع کر دیتا ہے حضرات جس نبی دے پیچھے کعب بن مالک نماز پڑھ دینے آج اس نبی نے بھی بلانا چھڑ دیتا جس گھر دے اندر رہندے نے اللہ دے حکم دی وجہ تو بیوی نے بھی بلانا چھڑ دیتا بچے بھی اپنے باپ دے گل نہیں سن دے نے کعب بن مالک اتنے پریشان نے کوئی مومن بندہ کعب بن مالک دی گل ہی نہیں سندا اگر سوال کر دے نے تے کوئی جواب ہی نہیں دیندا حضرت کعب بن مالک اتنے پریشان نے ادھر اللہ تبارک و تعالی نے خوش خبری دیاں ایتاں نازل کیتیاں میرے محبوب دے اوتے تے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی نو آکھیا جلدی جاؤ جا کے تے کعب بن مالک نو خوش خبری دے دیو حضرات صحابی دوڑدا گیا ہے تے حضرت کعب بن مالک مدینے دیا گلیاں دے اندر چلدے پے نے انہیں پیچھوں دی جا کے آواز دیتی ہے تے کہندا ہے او کعب ابشرو حضرت کعب سمجھ گئے کہ جڑے بندے میرے نال گل نہیں کرنا چاہندے اج مینوں خوش خبریاں دیندے نے تے خوش خبریاں ایسے گل دیاں نے کہ میرے اللہ میرے تے راضی ہو گئے نے میرا نبی میرے تے راضی ہو گیا ہے حضرات حضرت کعب نے پوچھیا نہیں دا کہ کیڑیاں خوش خبریاں دینا ہے گل سنیے تے سمجھ گئے نے تے فوری طور تے اسے گلی دے اندر سجدے دے اندر پہ جاندے نے تے کہندے اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے حضرات ایک اور نقشہ تواڈے سامنے رکھا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرات کبھی خوشی کبھی غم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ یمن دا گورنر بنا کے بھیجیا فرمایا میرے علی جا یمن دے اندر جا کے انہاں لوکاں نوں توحید سکھلا انہاں لوکاں نوں اسلام سکھلا حضرت علی رضی اللہ تعالی عنہ یمن دے اندر گئے نے تے انہاں لوکاں نوں جا کے اللہ دی توحید سکھلائی انہاں لوکاں نوں جا کے دین دا تعارف کروایا تے لوگ جناب کلمہ پڑھ کے مسلمان ہون لگ پیندے نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نوں انیاں خوشیاں چڑھی
चढ़िया ने, इन्नियां खुशियां चढ़िया ने। हजरत अली ने फौरी तौर ते खत लिखिया, फरमाया आका सोहणिया यमन ते सारा ही मुसलमान हुंदा पिया है। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे फौरी तौर ते खत पूरा नहीं होया। मेरे नबी जिस हालत दे अंदर बैठे ने, जिस जगह ते बैठे ने, फौरी तौर ते अल्लाह दे सामने सजदे दे अंदर पै गए ने। अल्लाह सोहणिया तेरा शुक्र है, यमन जिहड़ा है ना मुसलमान हो गया। हजरात मोमन दिया खुशियां भी अल्लाह दी मर्जी दे मुताबिक, मोमन दिया गमियां भी अल्लाह दी मर्जी दे मुताबिक। आइए हजरात आखिरी वाकया ते फिर बात नूं खत्म करिए। हजरात बैतुल्ला दे अंदर एक औरत अल्लाह दे सामने खड़ी रोई जाती है ते नाले कहंदी अल्लाह मैं फिर भी राजी, अल्लाह मैं फिर भी राजी। किसी पूछण वाले ने पूछया नी बीबी आखिर की गल, किस वजह तो तू कही जाती अल्लाह मैं फिर भी राजी, अल्लाह मैं तेरे ते फिर भी राजी। ए बीबी कहंदी है वे वीरा अगर पूछ ले आई ते सुन ले आखिरी वाकया आखिरी। हजरात बीबी कहन लगी वीरा जे पूछ ले आई ते सुन ले, ईद दा दिन सी, बड़ियां खुशियां दा दिन सी। जानदे हो ना ईद दा दिन हुंदा ही खुशियां वाला है। फिर ईद उल अज़हा दा दिन वड्डी ईद दा दिन, ते जिस बंदे दी अपनी कुर्बानी होवे ना सब तो ज्यादा उन्होंने इस बात दी खुशी हुंदी है कि साडी अपनी कुर्बानी है। हजरात बीबी दसन लगी अल्लाह वालिया साडी भी अपनी कुर्बानी सी, ईद दा दिन सी ते खुशियां दा दिन सी, असी आप कुर्बानी कीती है। असी बच्चा हजरात जानवर नूं ज़िबा कीता, ज़िबा करके ते असी गोश्त दे लालच दे अंदर लग गए। इधरों मेरे छोटे छोटे बच्चे खेलते पै ने। एक बच्चा कहन लग्या वीरिया मैं तेनू दसा ना अबू ने किवें जानवर ज़िबा कीता है, ते छोटा कहन लग्या दस अबू ने जानवर नू किवें ज़िबा कीता। ये कहंदा तू ज़मीन ते लम्मा पै मैं तेनू दसना अबू ने जानवर नू किवें ज़िबा कीता। हजरात सब तो छोटा बच्चा ज़मीन ते लेट गया है ते वड्डे भरा ने छुरी फड़ लई है। कहंदा इंज करके अबू ने छुरी चलाई सी। हजरात जो छुरी चलाई है वो छोटे जे बच्चे दा हलक कट जा